اپنے آپ ہی دل ٹٹ جاوے۔ ہن کتھوں میں دو گھوڑے لے آواں؟ ایتھے دو سواریاں نہیں ملن ڈئیاں۔ اوہناں دے تے کیا بڑے لینڈ لارڈ ہے، بڑے رچ نیں، اوہناں کول بڑا بزنس ہے، گھر ہے، ہر چیز ہے۔ او لینڈ لارڈ، اوہنوں کہیا لائٹ ہسپتال دے کول رہندے آ۔ یار، مزہ نہیں آ رہیا تہاڈے گھر رشتہ، میں کی کرنا ہے؟ کنی بری گل ہے یار۔ توں گیئر لا تے گھنٹہ گھر لا کے آ مینوں۔ اچھا، چلو لا دیندے۔ موٹی ہو گئی اے، بھکروں آئے آں۔ آ بھکروں آئے نیں تے آخری بیان لے لوو۔ تیری خاطر آئے۔ آ ہن تاں میری خاطر نال ہی سوئی چک کے اودھر کر دتی۔ تیری خاطر کی کرنا؟ آہو، تیری خاطر کی کرنا؟ جے تسیں بھکروں آئے ہو نا، آہ بھکر لاشاں کھاندا وا۔ نہیں، آہ بھکر والی سائیڈ۔ میری گل سنو۔ ہائے ہائے ہائے۔ ایہہ میرا نصیب۔ ایہدے وچ کوئی کسے دی غلطی نہیں، ایہہ میری قسمت آ۔ ایہہ قسمت گھیرا پا کے ایتھے لے آئی مینوں۔ اوہدی جیہڑی قسمت جتھوں تیرے نال لگی ہے نا، اوتھوں اوہ وی تیرے ورگی آ۔ ایہہ اوہدے نصیب آ، ایہہ اوہدی قسمت آ۔ یعنی رشتے توں ہن اودھر چلو اٹھ کے۔ پر چل کتے آ، یہ چل دفع جا۔ یعنی کہ کر لئی آ؟ میں آپ کا بھانجا ہوں۔ بے غیرت ہے۔ جیہڑے کسے نوں کہندے آپ ہی ہوندے آ۔ آ ویکھ، اوہدی امی جیہڑا شیر ہو گیا۔ رکشے اک سائیڈ تے۔ پرے کر لے، ایداں چن لگن لگ پینے لوکاں نوں۔ ہتھ لا، کی کردی؟ میرے مامے دے اونے کو وال آ۔ ہتھ لا لا، ایہدے ساہ چلدے آ کہ نہیں چلدے؟ آ ساہ چلن ڈئے نا، وال ویکھ۔ ساہ چل رہے نیں تے۔ مانا ایندی پنڈی دیاں سواریاں بٹھاؤن ڈیا ہے۔ آ جاؤ، کی ہویا، 9 وجے ٹائم ٹر پینا، آ جاؤ۔ تسی نک لے کے باہر چھڈو۔ تھوڑے لنگھن دیندے۔ اچھا، میری گل سن وے۔ جی صدقے۔ میں واش روم چ جا رہی ہاں۔ Wash room? Wash room جانا؟ نہیں، نہیں۔ کیوں؟ واش روم چ نہیں جانا۔ کیوں، میں جانا ہے۔ ساڈے نال آ جا، جیہڑے رشتہ کرن آؤندے، اوہناں نوں واش روم چ نہیں جان دئیدا، نہیں تاں رشتہ ٹٹ جاندا وا۔ تسی لاری اڈے چل جاؤ، تہانوں پیسے اسی دے داں گے۔ ایہہ واش روم آؤندے آ، کی روہ پی کے آئی توں؟ ماما، اس طرح کسے دی مثانہ شکنی نہیں کری دی۔ اوئے شیطانہ شکنی۔ رکھ دیندا۔ کی ہو گیا؟ یار، یہ کیا ہو گیا؟ او جی، اوئے جی، او میں صدقے جاواں اوئے۔ اوئے آہ دنیا نے کنی اک چک لئی اوئے۔ اوئے آہ دنیا کڈی صاف ستھری ہوئی پئی آ اوئے۔ اوئے اسی ماڑیاں اکھاں کی بند کیتیاں نیں تاں اک چکی پئی آ۔ میں صدقے جاواں اوئے۔ یار، کیا پرابلم ہے؟ اوئے دنیا کڈی رنگین ہوئی پئی آ اوئے۔ اوئے میں واری جاواں، مینوں لگدا میں دوبارہ مر جانا ای آ۔ میں صدقے جاواں، میں واری جاواں، میرے گلیاں۔ مینوں پچھانو، مینوں پچھانو۔ کون ہے تم؟ میں؟ ہاں۔ میں ایہنوں دسیا نہیں میں کون آں؟ یہ کون ہے؟ میں اوہی آں جتھے تسی ساریاں نے آؤنا۔ یار، اس نے مجھے ڈرا دی۔ کیا بدتمیز، کی چیز ہے یار ایہہ؟ اوئے میں مر گیا، بڑا مزہ آن ڈیا دنیا دا، بڑا مزہ آ رہیا اوئے۔ او دنیا کڈی فریش ہوئی پئی آ اوئے۔ یار، یہ کون ہے بندہ؟ اس دنیا نے میرے پیسے لوا دینے جیہڑے میرے کول رہ گئے تھوڑے بہتے۔ میری گل سنو۔ صدقے جاواں۔ یار، تسی ہے کون؟ اپنا تعارف کرواؤ، تسی تاں مر گئے سی۔ نہیں، نہیں، میں مریا نہیں، میں تاں صرف اوہدے جھنگ بازاروں کفن دی فٹنگ کراؤن آیا۔ میری گل سنو۔ مینوں پسند آ بھائی، مینوں پسند آ۔ تے مینوں تسی نہیں پسند، سمجھ آئی؟ پسند آؤن والی کیہڑی گل آ جی؟ یار، مینوں تسی وی کتے اپنے نال نہ لے جاؤ۔ تے چلو، چلو، اسی تے جانا ہوندا، رکشہ کرایہ جدوں مرضی آ۔ اچھا۔ ہاں جی۔ اوئے بابا جی بلا اے۔ آ رہیا، مینوں دنیا دا مزہ آ رہیا، میں ہن ایتھے ہی رہنا، میں کتے نہیں جانا۔ ایہہ سارا ہی زندہ کردا، کدوں بھورا مریا رہن دینا سی۔ میری بات سنیں۔ او تہانوں مبارک ہووے، میں کدوں کدوں زندہ ہون ڈیا واں اوئے۔ یار، ایک بندہ دنیا سے چلے جائے، وہ واپس نہیں آتا، تم کیسے آ گئے ہو؟ آ جانا میں، جیہڑا قبر دے وچ صافہ رکھ کے آیا۔ تسی کون ہو؟ یار، میں ان کے گھر رشتہ کرنے کے لیے آئی ہوں اپنے۔ ایہناں دے گھر کدی وی رشتہ نہیں کرنا تسی، ایہہ بندے چنگے نہیں ہے۔ دیکھ کڈے کڈے سپیکر رکھے، مینوں لگدا کنجراں دا لائسنس بناؤندے۔ ایڈے ایڈے سپیکر عام گھراں دے وچ ہوندے آ؟ ایہنوں ہلائی وی جائیو۔ میں تے پچھتاؤن ڈیا ایتھے آن کے۔ اب تو میں بالکل بھی رشتہ نہیں اپنے بھائی کا کروں گی، تمہاری شکل جو میں نے ادھر دیکھ لی ہے۔ ایہہ شکلاں تسی بھل نہیں سکدے، تسی پتہ نہیں تسی میں کون آں، میں کون۔ کون ہے تسی؟ میں امپورٹڈ ہاں، میں 2023 ماڈل ہاں۔ ہاں جی، آخری فوتگی میری ہوئی ہے۔ او فریا، اپنے پیو نوں آکھاں۔ وے۔ آ وے۔ ایہہ مردے نوں، اوئے میں مر گیا، اوئے میں مر گیا، اوئے میرے نال فری ہو گئی دنیا، میرے نال فری ہو گئی۔ یار، آپ ہیں کون ہیں؟ میں صدقے جاواں، مینوں نہیں پتا، مینوں تاں کنجر لے کے آیا، میں تے آؤندا ہی نہیں سی۔ آ ایہنوں آکھ۔ رشتہ ہن پکا جی۔ ایہہ رشتہ کیہدے نال پکا کرن لگے؟ اس گھر دے وچ کوئی حرکت نہیں کرنی۔ نہیں، اب تو نہیں میں کروں گی، سوری، میں نہیں کرتی ہاں، میں۔ میں صدقے جاواں اوئے، او دنیا دا مزہ آن ڈیا۔ اوئے، تیری بل پاس ہو گیا۔ اوئے بابا جی نوں فون کر یار۔ فٹافٹ، فٹافٹ تورن والی گل کر، اگے ہی لیٹ ہو گئے آں۔ منڈا بابا جی نوں بلا۔ منڈا بھیجیا بابا جی دے مگر۔ منڈا پتا نہیں پہنچیا کیوں نہیں ہجے تک۔ میرا کی کرنا، میرا کی کرنا؟ اوتھے بہہ اوہدے کول۔ او میرا کی کرنا، سواری نوں پچھے لا کے گالاں کھان والیا، میرا کی کرنا؟ اسیں تے ایہدا کجھ نہیں کر سکے۔ اور نہ پچھلے دا جیہڑا کہی دو سواریاں۔ کتھوں آیا؟ کتھوں آیا؟ السلام علیکم ماما جی۔ وعلیکم السلام۔ ایہہ بندیا کنجراں دا ہی گھر آ بئی۔ جنانی کوئی وی ماڑی دھیڑی نہیں آؤن ڈئی۔ تسی کتے چلے او؟ سارا ہی فل فریم بنایا، سارا فل فریم۔ کتے چلے او؟ نہیں۔ تے رکشہ کیوں بلایا؟ خوشی نال۔ بڑی جوان رن اوئے، بڑی جوان۔ ایہہ کون ایڈا سوہنا ایہہ دنیا تے کیہڑا آٹا چل پیا اوئے، کیویں ہر شے ودھی پئی آ۔ اسیں جدوں گئے آں، اودوں، ہن کی ریٹ ہو گیا؟ ہن 150۔ ایہہ کون اے بندہ؟ میں؟ ہاں۔ میرا نہیں پتا تہانوں؟ نہیں۔ میں چاول والیاں the model آں۔ جی، ایہہ کی نواں فیشن اے؟ ایہہ نواں گرمیاں دا سٹائل چلیا، لان دی نویں مشہوری آ، دیکھ۔ کڈے سوہنے کپڑے پائے آ۔ ہاں جی، ہاں جی۔ سعودیہ توں آیا لگدا اے نا؟ ہاں جی، میں دبئی چوں آیا واں، ببو انتا آ۔ بلو لا قنية لا مرا تشلا۔ لا قنية لا من قطع۔ بقو انا عطينا على أمنا الله نا دا آ کنجر لے کے آیا میں۔ آ پیو نال مل لا۔ لاش بہت فری کیتی اے۔ پہلے توں ایہہ دس، تینوں نام کیہنے دسیا؟ ایہہ لاش بڑی بقو، بقو، بقو۔ ایہہ نادرا دے۔ نا او نا دا، ایداں میرے اگے نہیں کرنا۔ مینوں پتا کی حساب ہوندا اوہ تے۔ کی حساب ہوندا، مطلب ایہہ چیز دا؟ بہت جتیاں پیندیاں، بہت۔ اچھا، کاروبار کی کردے او؟ ہاں جی؟ کاروبار کی کردے او؟ دبئی آئے او؟ کاروبار، دبئی دے وچوں آیا، دبئی۔ ہاں جی۔ ہاں، دبئی دے وچ میں لائسنس بناؤندا جیہڑے تانہہ نوں جاندے سارے۔ کتھے تانہہ نوں؟ تانہہ نوں، تانہہ نوں، بائی ایئر، اجازت بندے منٹاں دے وچ۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ویری گڈ، بڑا پرما کم، بڑا پرما کم، بڑا پرما کم۔ ایہہ کوئی لائسنس نہیں بناؤندا۔ تہاڈے والد صاحب نے قبر تے کھلو کے منتر پڑھیا۔ ہاں جی۔ بابا جی نے ایہناں دے پیراں نوں دسیا سی۔ کی؟ تے آہ لاش اٹھ پئی آ۔ او پیو، ایہدا پتا، دھیاں وی اس طرح کردیاں ہوندیاں۔ اوئے میں صدقے جاواں۔ اوئے، ایہنے شمیز نہیں پائی تھلوں دی۔ او تینوں کداں پتا اے؟ سالیا، اسیں ایسے دنیا چ مرے آں۔ سانوں سارا پتا جیہڑی آہ لہر بندی، کداں بندی آ۔ ایہناں کماں توں ہی مرے آں اسیں، تے چنگے بھلے جین ڈئے۔ میں کہیا آہ جھٹکیاں نے سانوں ارے پرے کیتا۔ میں کہیا ایہہ روح اے۔ روح اے، روح اے۔ نا، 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 نا۔ آ پچھے، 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 پچھے۔ اوئے، بہت جتیاں پیندیاں، پچھے نہیں۔ پچھے، پچھے۔ پچھے۔ پچھے والا تاں ایتھے ہسپتالاں چ بہت ذلیل ہو جاندا۔ پچھے، پچھے۔ پچھے نہیں، جتھے جگہ بنی اوتھے دو واری۔ آہ ذہن چوں کڈھ دے، بہت جتیاں پیندیاں۔ آہ چھڈ دیو کم، ایہناں کماں چ کجھ نہیں پیا، میں تہانوں دس دیواں۔ سچی مریا آ؟ ہاں، میں سچی مر۔ انگلی لا کے دیکھ لاں۔ انگلی کیوں لانی؟ ہن چپا لا جے لاؤنا تے۔ لاؤنی تے ہے ہی آ، بھاویں انگلی لا لا، بھاویں چپا لا لا۔ چپا لگ جانا، اوتھوں مٹی بہت بھوری آ۔ کتھوں، مینوں دکھا۔ اوہ جتھے گتھلی والی جگہ نہیں ہوندی؟ کیہڑی گتھلی والی جگہ؟ ایہدے حصے تے تاں میں رکھی آ۔ ایہہ بہت سوہنی چیکنی مٹی نوں منہ پاؤندا اے۔ تسی سچی مرے او؟ ہاں، میں سچی مر گیا۔ ہر چیز آکڑی کیوں ہوندی اے مردے دی؟ مینوں نہیں پتا جی، میری تاں ہر ٹائم لوز ہوئی پئی آ۔ پتا نہیں میں ساون وی وڈا ہویا اے۔ ہاں جی، اگوں تسی آپ حساب لا لو۔ ہاں۔ ساون بھادوں دا مہینہ کر کے نا ذرا خراب ہویا پیا، نہیں تے میں صحیح سیگا۔ توں روح ایں، روح۔ تے اوہی تے میں راضی کرن لگا واں۔ مینوں بچا لو۔ مینوں لگدا، جے میں جذباتی ہو گیا تے میرا غسل دوبارہ کرا لیو۔ مزہ آ رہیا اس دنیا دا، مینوں مزہ آ رہیا۔ میں پچھتاؤن ڈیا، میں اینی دیر پہلے کیوں چلا گیا۔ ایتھے تے بجلی دے بل بڑے آؤن لگ پئے آ۔ اچھا۔ اوئے ہوئے۔ کنا بل آیا؟ تہانوں بجلی دے بل آؤندے؟ 28,000 روپیہ بل آیا۔ ہن کی ریٹ کرتا؟ جدوں میں گیا واں اودوں تے 11 روپے یونٹ سیگا۔ ہن 111 ہو گیا، سانوں تے پتا ای نہیں۔ تہانوں آیا بل؟ 111 روپے؟ پتا نہیں کیہڑے کیہڑے ٹیکس پئے آ۔ او بیوقوفا، اینی مہنگائی ہو گئی آ۔ اوہو۔ آہ توں لے لے امن دے دے۔ اوتھے جا سکون ای آ، جا کے لما ای پینا وا۔ تہاڈے ہے؟ جا پے جا، کوئی کم نہیں، صرف اٹھنا وا بس۔ جدوں تینوں کہن گے اٹھ کھڑیں، باقی پیا رہیں، تینوں کوئی نہیں کجھ کہندا۔ مال دے اندر وی 9 انچ دی دیوار ہوئی ہوندی، اوہ وی نہیں ایدھر آ سکدا۔ بس ایہہ بندہ کلا ای۔ اچھا، میری گل سنو، بجلی ہے تہاڈے؟ ہاں جی۔ بجلی ہے؟ بجلی بجلی دا رولا ای کوئی نہیں، بس آہ کھنج کھنجورے تے سپ جیہے تنگ کردے آ۔ نہیں۔ باقی ہور بجلی بجلی دا کوئی رولا نہیں۔ تہاڈے کول اتے بجلی ہیگی اتے؟ ہاں جی۔ اتے بجلی ہیگی تہاڈے؟ بجلی ساڈے کول وادھو آ، تاں ای تے ایتھے پئی دی اے، زمین تے پیندی نہیں بجلی۔ اتوں بھیج دے۔ ہاں، اتے ای آؤندی ساری بجلی۔ کڑ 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 کردی۔ ہاں جی۔ ایہہ مریا ای ہے، سدھا وا۔ اچھا۔ ایہہ جداں دے حالات ہوئے پئے، اوہ بہتی دیر نہیں کڈھدا میں حساب لا لیا۔ کے دیکھ لو۔ ہاں جی۔ ساری انگلی اندر چل جاندی۔ تسیں جتھوں چیک ہوندا بندہ اوتھوں کرو نا، تسیں نویں جگہ تے چیک کرنا اے۔ دانش بادشاہ، میں اک گل توں حیران ہو گیا واں۔ اوہ نہ کر، کوئی ہور کر۔ بھلا منتراں نال وی لاشاں اٹھدیاں وا؟ پاگلا، لاش لوش کوئی نہیں، تہاڈے تے دماغ خراب آ، مینوں لاش سمجھن ڈئے۔ کی مطلب؟ او بیوقوفا، میری تاں 40 کروڑ روپے دی بیمہ پالیسی سیگی۔ ہیں؟ او میرے محلے داراں نے، میرے دشمناں نے مینوں مار دتا۔ ہاں۔ مار کے تے مینوں جا کے سدھا قبر دے وچ دفن کر دتا۔ اچھا۔ اوہ تاں میریاں ہجے اکھاں کھلیاں سی، بندہ آیا ایہنے کاہلی نال فٹافٹ اتوں مٹی لا کے سلیٹا کر کے مینوں باہر کڈھ لیا۔ یعنی توں بے ہوش ہویا سی، مریا نہ سی؟ میں کتھے وی رہیا، مینوں تاں ہوا لگی، مینوں تاں ہوش آ گئی چنگی بھلی۔ اس بندے دا فیر تے توں دین نہیں دے سکدا جیہنے تینوں بچا لیا وا۔ میں ہن اپنے سارے پیسیاں دے وچوں 1500 روپیہ ایہنوں وی دیواں گا۔ آخر ایہنے محنت کیتی اے یار، مستری مزدور جاندا، اوہنے قبر توں مٹی پرے کرن لگے، اوہنے 1000 لے لینا سی۔ اوئے پاگلا، توں اتلی موت نوں ہتھ لا کے آیا وا۔ اینا تے سوچ، جیہڑا ایتھے بندہ مال جوڑ کے جاندا، اوہ ایتھے ای رہ جاندا وا۔ جیہڑا ایتھے حقداراں چ ونڈ کے جاندا، اوہی مال بندہ نال لے کے جاندا وا۔ لیکن میں ہن 2 کروڑ روپے دے وچوں، جیہڑا میرے کول 40 کروڑ، اوہ چ 2 کروڑ روپیہ میں تینوں دیاں گا۔ تے جیہڑا بندہ مینوں لے کے آیا، 2 کروڑ بہتا تاں نہیں، سارا نہ اکٹھا پڑھیں، تھوڑا تھوڑا کر کے دے دیاں گے دل نال۔ تے 2 کروڑ تینوں تے 2 کروڑ جیہڑا بندہ مینوں لے کے آیا، 4 کروڑ میں دینا، باقی 36 لکھ روپیہ میرا وا۔ میں 2 کروڑ چ نا تیری قبر تے ٹائل چپس لواواں گا۔ ہن توں نکلوں گا وی نہیں۔ نہیں، میں ہن آ گیا ویرا، میں اپنا چپس دا کم کرنا وا۔ میں آلو والی چپس دا۔ سوری، مینوں تاں پتا، مینوں تاں پتا، اوہناں نوں دس۔ اوئے، ایہنوں دس اوئے، میرا تعارف کروا۔ اچھو، اوئے، اچھو۔ میری گل سن بدمعاشا، ایتھے میری بھین سی جیہڑی ٹیکس دیندی سی۔ بلو بائی تینوں کوئی ٹیکس نہیں دے گی۔ اوئے، بھین وڈی ہووے یا چھوٹی ہووے، اوہ ساریاں ای دیندیاں نیں۔ ہیں؟ اچھو پہلوان کتے اج دا بدمعاش نہیں آ، دھیاں بھیناں والا، اوہنوں سارا ای پتا وا۔ اوئے، بدمعاش دی کوئی دھی بھین نہیں ہوندی۔ جنی بدمعاش دی دھی بھین ہوندی، کسے دی وی نہیں ہوندی۔ اوئے! اگلا بدمعاشی کر کے چلے جاندا، مڑ کے دل چ 150 بندہ گال کڈھدا۔ ایسے گلوں کہندا تینوں، بدمعاشی حساب دی کریا کر۔ اوئے، اوئے، ایہنوں دس اوئے کہ وڈی بائی میرا کنا حیا کردی سی۔ وڈی بائی تے ایہدا اینا حیا کردی سی، جدوں اوہنے مجرا کرنا، چودھری نوں نال ای بہا لینا اوہنے۔ اوہنے کہنا اپنے وچوں چکی جا، بعد چ رولا پیندا وا۔ اوئے، کی کہہ رہے اوئے؟ اوئے، ایہنوں عقل ہے وا؟ ویریا، ایہنوں عقل ہوندی تے ساڈیاں نوں گولی ماری جاندا۔ پہلوان، نہ یار۔ نہیں، میری گل سن، ایہہ ہے کون اے؟ ایہہ بدمعاشاں چوں لگڑ وگڑ نیں۔ ہیں؟ اسیں بدمعاش آں تے توں سانوں کیتا ٹیکس دین توں انکار۔ اے چل وے، ٹیکس دین توں انکار کیتا، تینوں نہیں دتی ٹیکس، کی کر لیں گا؟ دے دے، کوئی بدمعاش دی پریشانی وی سمجھی دی ہوندی آ۔ جیہڑا اگلا مونہہ منگن ڈیا، اوہنوں لوڑ آ، نہیں تے کون آؤندا تہاڈے کول؟ اوئے اچھو جس بازار چوں لنگھ جائے، اوئے اوتھے سناٹے پے جاندے نیں۔ جمعے والے دن جاندا ای۔ اوئے اچھو جس دھرتی تے پیر رکھے، اوئے اوتھے بھونچال آ جاندا اے۔ جان دے چودھری، جان دے، جھوٹ آ، جھوٹ آ، تیرا جھوٹ آ۔ مینوں تاں پتا، میں تاں تیرے نال پھردا۔ مار دھرتی تے جنا مرضی، میں دیکھدا کتھے بھونچال آؤندا۔ اوئے اچھو مٹھ بند کرے تے سارا جہان اوہدی مٹھ چ آ جاندا اے۔ مٹھ چھڈ دے پہلوان، پہلوان اوہ ویلا۔ اپنی چھڈ دے، اگلے دی شروع کر دے۔ میں واں بلو بائی۔ توں جیہڑی مرضی بائی آ، توں بھاویں 11 بائی آ، بھاویں 24 بائی آ۔ توں مینوں نہیں جاندا بدمعاشا۔ اے میں چھو کراں جے تیرا جیہا بدمعاش اڑا دیاں۔ اوئے میں اکھ چ اکھ پاواں تے بلو تیرے ساہ نچوڑ لواں۔ اوئے اوہ لت چ لت پاوے تے توں تر کے گھر نہ جاویں۔ پہلوان، سانوں تے پتا۔ جے لت چ لت پاؤن نال ایڈا برا حال ہوندا، میری لت چ لت پوا دے، میں رڑھ کے جانا چاہندا ہاں۔ تیری مہربانی۔ اوئے تیری مہربانی، پوا دے، لت چ لت پوا دے۔ جے تینوں اینا او جے اوہ نہیں پاؤندی تاں تیری مہربانی، آپ ای میری جان۔ تیری مہربانی، میں رڑھ کے جانا چاہندا، میں رڑھ کے۔ او جے تیرا اینا ای شوق آ تے فیر وی میں تیرا قدردان آں۔ او جی۔ او لتاں چ لت تے نہیں، توں لتاں چ منہ پا لا۔ او نہیں اوئے، پہلے توں پا لا، فیر میں پاواں۔ پہلوان، اسیں تے عملے والے آں۔ عملے والے، عملے والے منہ چ نہیں پاؤندے؟ نہیں۔ عملے والے تے پاگلو تسیں، تہاڈے کول تاں ہنر آ، تہاڈے کول تاں ہنر آ۔ اسیں تاں اجے انجان بندے۔ اوہنوں عقل ہے وا؟ او ویرے، اوہنوں عقل ہوندی تے ایس ٹائم ایتھے کھلوتا ہوندا، اپنے کتے کم تے لگیا ہوندا۔ او بلو بھائی، مینوں لگدا تیرے گاہک نے وی گولی کھانی اے۔ ایہدا گاہک گولی کھاندا نہیں، ایہدا گاہک گھروں ای گولی کھا کے آؤندا۔ اگلا نہیں، پر جدوں بگانے گھر آؤندا بندہ، ایویں نہیں آؤندا۔ ایہہ کوئی اپنا گھر تاں نہیں نا ہے۔ وے توں مینوں نہیں جاندا؟ میں تینوں جاندا۔ ہیں؟ کی ایہدے چ کلو اے؟ او کی اوئے؟ او چودھری اوئے۔ ہاں جی۔ آہ جیہڑا میرے جیب دے وچ 150-200 آئے نیں، ایہہ وی کڈھا لینا ای۔ اوئے بکواس بند کر اوئے۔ اوہنے خود چڑھائی کیتی۔ اوئے خان صاحب۔ ہاں جی۔ اوئے پنج گولیاں ماراں گا تے چھ موریاں کراں گا اوئے۔ اوئے آہ ایہدی گنتی ٹھیک نہیں ہیگی۔ گولیاں کنیاں ماریاں؟ اوئے پنج گولیاں تے چھ موریاں۔ موریاں چھ چودھری؟ اوئے اک موری ایہدی اپنی ہوئے گی۔ چودھری، اوہ تے خشک موری آ، اوہنوں وی اوہناں موریاں چ پائی جانا توں۔ او توں گولی نوں تیل لا کے نا اوسے موری چ پنج مار دئیں۔ مینوں استاد نے اگے موسیقی سکھائی آ۔ توں ایڈا یب چ ضرور پینا، اکو گولی دے وچ نا رسی بنھ کے پائی جا، نال کڈھی جا۔ اوئے بکواس بند کر۔ اوئے بلو بھائی۔ ایہہ کی اے وے؟ ہولی اوئے میری گل غور نال سن اوئے۔ اگر توں اچھو نوں ٹیکس نہ دتا، اوئے اچھو تیرے ڈیرے توں کڑی چک کے لے جائے گا۔ اللہ پہلوان، ساڈیاں کڑیاں نہ چکیں۔ کیوں، کیوں؟ او ساڈی کمائی ایہو ای آ، ساڈیاں کڑیاں نہ چکیں، اللہ تینوں اپنیاں دے دے۔ اوئے کی کہہ رہیا اوئے؟ چودھری چلیے ایتھوں، کتے ایہدی دوا لگ گئی تے توں ساری زندگی کنجر رہ جائیں گا۔ اوئے کی کہہ رہیا؟ چلو نکلو، چلو۔ نکلو۔ چل بھیڑ بدمعاشا، ایتھوں نکل۔ جانی چودھری، چک لے جانی پینی چودھری۔ کتھوں چک کے لے کے جانا وے توں؟ چودھری میرے موڈھیاں تے رکھا دے، چودھری میرے موڈھیاں تے رکھا دے۔ اج نہیں او چھڈاں گا ایہنوں چودھری، اج نہیں چھڈاں گا۔ چلا۔ ہن توں سانوں جان دے نہیں وچارے۔ توں سانوں اج ہی پہلے میں ڈھاؤں گا، پہلے میں ڈھاؤں گا، پہلے میں ڈھاؤں گا۔ چل، ہن اگلی واری تیری، چل۔ چودھری، چودھری اوئے۔ اوئے ایدھر آ جا اوئے، تہاڈی لڑائی چ اک دن صاحبِ اولاد ہو جانا۔ ایدھر آ جا۔ ایہدی لڑائی نے مینوں خود گندیاں کرا دینا ای۔ اوئے بلو بھائی۔ ہن تینوں اوتھے چھڈنا نہیں چودھری، چل ایہنوں موڈھے تے چک تے لے کے چلیے۔ اوئے موڈھے تینوں بعد چ چکاں گا، پہلے ایہنوں گولی ماراں گا۔ او بس پہلوان، گولیاں توں نہ ڈرائیں۔ اوہنے ہر قسم دی گولی ویکھی آ، نیلے رنگ والی۔ اوہنے تے اتے لاؤن والی وی ویکھی آ۔ ہیں؟ توں کیہڑیاں گولیاں، اگلی 1.5 گھنٹے والی سپرے توں نہیں ڈردی۔ توں گولیاں توں ڈراؤندے آ، بڑی گل آ بئی۔ شرم کر، تیری بائی آں۔ 11 بائی تے اگلی بندے نوں بھیجدی آ، اوہ حال کر دیندی آ۔ اوئے کی کہہ رہے؟ 11 وجے تے 24 گھنٹے دروازے اگے کھلوتی رہندی ہوندی۔ اوئے بدمعاشا، ساڈی بائی آپ بدمعاش آ۔ دس ایہنوں۔ اوئے اوئے، توں کیہڑے شہر چ بدمعاشی کرنی اے؟ اوئے جے توں بدمعاش ہوویں تے ہر بندہ کہوے ایہدا گریبان میں پھڑنا، ایہدا گریبان۔ تسیں کتھے بدمعاشی کردے ہو؟ میں ایتھے دی بدمعاش آں۔ ایہنوں ہور نیواں لے کے جاؤں، کتھوں دی بدمعاش؟ ایہنوں میں مکمل تھلے لے جانا، کتھے تک جاندی اے۔ اوئے ساڈی بائی ایتھے دی بدمعاش آ۔ اوئے ہوئے، چلن ہی نہیں ڈیا، چلن ہی نہیں ڈیا، ایدھر آؤ جی۔ بند مائیک اگے کرن ڈیا۔ میں فیصل آباد دی بدمعاش آں۔ بس جے توں فیصل آباد دی بدمعاش اے تے ساڈا بدمعاش وی مائی دی جھگی دا اے۔ اوئے۔ اک ادھا ڈاکا صحیح وج گیا تے بولے تے جھگی آ جانا نے۔ اوئے قادر آباد دیا بدمعاشا۔ اوئے جے مائی دی جھگی دا بدمعاش آ تے پستول سر کر کے اگلے نوں فیر ماردا ای۔ گل اے کہ بھائی اج اسیں کسے نوں چھڈ کے نہیں جانا، اج اسیں لے کے جانا کسے نوں۔ کیہنوں لے کے جانا وے؟ توں مینوں دس، توں مینوں نہیں جاندا ہیگا؟ بلو بائی دے کوٹھے تے بدمعاشی وکھاؤن دے وچ کندرے۔ اوئے میں بدمعاشی پانی پانی کیتی پئی اے چودھری ساڈی۔ اوئے خان صاحب! ہاں جی۔ اوئے سانوں دس، ایہہ کڑی کداں لے کے جائیے فیر ایتھوں؟ اوئے تسیں ایداں کرو کہ بولی لگنی اے، 17 22 یورپ توں آ رہی آ۔ یورپ چوں آ رہی اے؟ ہاں، پیسے دیو، جے بولی تسیں جت گئے تے تسیں لے جائے گا، تے جے توں بدمعاش ہویا پورے دناں دا تے توں بولی جتیں گا۔ نہیں نہیں، بولی آپاں کداں جت لاں گے؟ اپنے کول پیسے ہے نہیں چودھری۔ آپاں تاں بولی چ گھروں ہی رہ گئے۔ او پیسیاں دے ڈھیر لا دیاں گے۔ نہیں لگدے، نہیں لگدے، ہے ہی نہیں اپنے کول۔ اوئے جیہڑا کنال روڈ تے 8 مربع زمین اے، اوئے اوہنوں ویچ دے۔ اوئے اوہ اپنا نہیں چودھری، اوہ رلیا وا۔ او تے جیہڑا ڈی گراؤنڈ پلازہ اے، اوئے اوہنوں ویچ دے اوئے۔ اوئے اوتھے صرف 12 گھنٹے ڈیوٹی کری دی، اوہ ساڈا نہیں ہے۔ اوئے نوٹاں دے ڈھیر لا دیاں گا۔ او لیکن اچھو ایہہ بولی توں کڑی لے کے ہی جائے گا۔ وے جا وے، ویکھ لے وے، جے کڑی لے کے جائے گا، ایتھوں دفع ہو جا۔ او بدمعاشا۔ دفع ہو جا، اوہنے اک واری کہیا چودھری، اسیں غیرت والے آں، اسیں اکو واری کہن تے چلے جانا وا۔ ایہہ بولی لگنی، ضروری نہیں اگلے کول گال کھا کے جانی آ۔ اوئے پیسے لے کے ہی جاواں گے بلو بائی۔ بوتھی دے وچ۔ اوئے تینوں میں نہیں چھڈاں گا بلو بائی۔ اوئے بلو بائی۔ او بلو بائی۔ اوئے چھڈ دے ہن، چلیے کہ چن کھا کے ہی جانا وا، چلیے۔ بولی۔ 11، 11۔ آئی لو you میرا پپو۔ خیراں، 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 خیراں۔ تہاڈے کوٹھے دیاں بھکھاں دور کر دینیاں سوہنیا۔ ہن کوئی سبزی والا لے آیا؟ پیسیاں والا بندہ، دولت والا بندہ آیا سوہنیا۔ پہلے اوہ لے آیا کر، آپ توں فون کر دیا کر۔ وڈا تماشبین لے کے آیا سوہنیا۔ لیا۔ ہاں جی، ہن تسیں کریلے کول گوشت پکاؤ گے کوٹھے تے۔ لیاؤ۔ ہاں جی۔ ایسی مچھی پکاؤنی۔ اے، چودھری صاحب۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ ہو گیا، ہو گیا، ہو گئی، تہاڈے ولوں ہو گیا۔ ہور چودھری۔